اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سورہ لقمان، آیت 33ویں۔ اللہ پاک نے فرمایا، اے لوکو، آپدے پالن والے توں ڈرو تے اوس دیہاڑے توں ڈرو، جیہڑے دیہاڑے کوئی پیو آپدے پتر ولوں بدلہ نہیں دے سکے گا تے نہ کوئی اجیہا پتر ہووے گا جیہڑا آپدے پیو ولوں کجھ وی بدلہ دیون والا ہووے گا۔ بنا شک اللہ دا وعدہ سچا۔ سو دنیا دی زندگی تہانوں بالکل وی دھوکے وچ نہ پاوے تے نہ ہی فریب دیون والا شیطان تہانوں اللہ دے بارے وچ دھوکے وچ پاوے۔ بنا شک اللہ ہی دے کول قیامت دی جانکاری ہے تے اوہو ہی مینہ ورساندا ہے تے جیہڑا کجھ ڈھڈاں وچ ہے اوہ جاندا ہے، تے کوئی بندہ ایہہ نہیں جاندا بھئی اوہ کل کی عمل کماوے گا، تے نہ کوئی بندہ ایہہ جاندا ہے بھئی اوہ کیہڑی زمین اتے مرے گا۔